ہتھ گرم ہوسن، سردی بڑی اے، ہتھ شتھ کھولو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین مشاعرہ، معاونین و منتظمین، حاضرین و شائقین، ادب دے مکتب دے ادنیٰ جیہے اسٹوڈنٹ سمیع اللہ سمیع دا محبت بھریا سلام قبول ہووے۔ ادب دی ہے محفل، ادیباں دا کٹھ ہے۔ زیادہ دیر زحمت نہ دیساں، انج مزاج ملے سو جیویں چھوٹے سٹاپ توں گڈی لنگھ ویندی ہے۔ عاقب سلطانوی صاحب میرے جھنگ دے جھنگ، انتہائی عزت مآب محترم ڈاکٹر ضیاء الدین کمبوہ صاحب، میرے بڑے بھائی جان، ذی عزت ذی وقار بھائی ملک احسان اللہ کمبوہ صاحب، حاجی ناصر کمبوہ صاحب، شہسوار اعظم پاکستان ملک اللہ دتہ کمبوہ صاحب۔ عرض کیتا ہے، ادب دی ہے محفل، ادیباں دا کٹھ ہے، محبت دے مخلص خطیباں دا کٹھ ہے۔ ادب دی ہے محفل، ادیباں دا کٹھ ہے، محبت دے مخلص خطیباں دا کٹھ ہے۔ سمیع، رب دی قدرت دا اے معجزہ ہے، امیراں دے رلے غریباں دا کٹھ ہے۔ بڑی مہربانی، بہت شکریہ، سلامت رہو جی، بہت مہربانی جی۔ سمیع، رب دی قدرت دا اے معجزہ ہے، امیراں دے رلے غریباں دا کٹھ ہے۔ بھائی اللہ دتہ کمبوہ صاحب، چنگے خون تے چنگیاں نسلاں دے بندے رکھدن شوق چنگیرے۔ چنگے خون تے چنگیاں نسلاں دے بندے رکھدن شوق چنگیرے۔ گل ظرف ضمیر تے مکدی اے، سمیع دس گئے ٹھیک وڈیرے۔ بد نسلے داند پنجالیاں وچ پورے قدر کریندن پھیرے، پیراں ہیٹھ دسیندن گھوڑیاں نوں، جیڈے ہوون سفر لمبیرے۔ بڑی مہربانی جی، بہت شکریہ، سلامت رہو جی۔ بہت مہربانی جی۔ پیراں ہیٹھ دسیندن گھوڑیاں نوں، جیڈے ہوون سفر لمبیرے۔ آؤ جی، ذی وقار بھائی۔ میرے نال اکثر بھائی اسد اعوان صاحب دا حکم ہوندا ہی، دوہڑا بڑا ہو گیا ہے۔ اک ناکام جیہی کوشش کیتی ہے، غزل دے دو چار شعر ہن جی۔ سر اسد صاحب، بالخصوص توجہ دی گزارش کریساں بھائی ظہیر الدین ظہیر صاحب نوں، عاقب سلطانوی صاحب۔ جیویں دو دا ہنسا جفت ہوندا اے، کمبوہ صاحب، دو جفت طاق نہیں ہوندا۔ جیویں دو دا ہنسا جفت ہوندا اے، دو جفت طاق نہیں ہوندا۔ کتے ویری ہوندے نیں کتیاں دے، کتیاں وچ واک نہیں ہوندا۔ 100 سال گزارے جنگلاں وچ، عاقب سلطانوی، 100 سال گزارے جنگلاں وچ، سمیع، گدڑ کجاک نہیں ہوندا۔ او ہک دینہہ چ نوائیے پنج پنج واری، کتا وت وی پاک نہیں ہوندا۔ مورکھاں نوں محل چ سمجھائیے، پاگل نہ۔ عاقب سلطانوی، میری گل سنیو ذرا۔ مورکھاں نوں محل چ سمجھائیے، پاگل نہ، مجھیں اگے بین وجائیے، پاگل نہ۔ بہت مہربانی، بہت شکریہ، مہربانی پروفیسر صاحب۔ مجھیں اگے بین وجائیے، پاگل نہ۔ عاقب سلطانوی صاحب، پچھے دے پچھتاوݨ نالوں پہلے پیر سنبھال کے رکھیے۔ مہربانی جی۔ پچھے دے پچھتاوݨ نالوں واجد بھائی، پہلے پیر سنبھال کے رکھیے۔ لوک منافق نال ٹرائیے، پاگل نہ، مجھیں اگے بین وجائیے، پاگل نہ۔ سپاں تے اعتبار نہ کریے۔ کمبوہ صاحب، سپاں آخر ڈنگنا ہوندا ہے۔ سپاں تے اعتبار نہ کریے، سپاں، ساقی صاحب، آخر ڈنگنا ہوندا ہے۔ سپاں نال سنجوگ بنائیے، پاگل نہ۔ سپاں نال سنجوگ بنائیے، پاگل نہ۔ بلدی اگ اچ ہتھ نہ گھتیے۔ بالکل ٹھیک بزرگ دسا گئے۔ سر ظہیر صاحب، بلدی اگ اچ ہتھ نہ گھتیے، بالکل ٹھیک بزرگ دسا گئے۔ ہتھاں نال انگارے چائیے، پاگل نہ، مجھیں اگے بین وجائیے۔ پاگل نہ۔ عاقب سلطانی صاحب، ایہہ ہن ڈھیر پرانیاں گلاں، نہ او سسی نہ او لیلیٰ۔ ایہہ ہن ڈھیر پرانیاں گلاں، نہ او سسی نہ او لیلیٰ۔ کہیں دی سک اچ بھڑ بن جائیے، پاگل نہ۔ کچیاں کندھاں سچے بندے، کچیاں کندھاں سچے بندے، سمی کتھے ہیر سیالے، رانجھا بنیے کن پڑوائیے، پاگل نہ۔ مورکھاں نوں میں نت سمجھائیے، پاگل نہ۔ آخری شعر جی، اس بندے توں پرت کے ویکھیں نہ، جیہڑا ہک واری نظراں پھیرے۔ واہ واہ، واہ۔ بڑی مہربانی، بہت شکریہ ساقی بھائی، بہت مہربانی، سلامت رہو۔ اس بندے نوں پرت کے ویکھیں نہ، جیہڑا ہک واری نظراں پھیرے، متاں پکڑ اچ آ ونجے بخت دی پھٹ توں، سمی بول نہ بول۔